بہار کر لے آقا دے صحابہ نال پیار اسی زندگی چ ویکھی رونق بہار او جن نے گھر بار سب آقا کو لٹایا ہے او جن نے گھر بار سب آقا کو لٹایا ہے ان کی میں باغ بی بی فاطمہ دا کھایا ہے بندہ بن بنگیے میں چبڑن مار کر لے آقا دے صحابہ نال پیار بڑا پیارا جملہ توجہ فرمایا جے صحابہ نو جو پونکے او لطف حرامیے جو یاراں نو جو پونکے او لطف حرامیے بد نسل دیے پکی نشانیے صحابہ نو جو پونکے او لطف حرامیے بد کردار دیے پکی نشانیے کر لے آقا دے صحابہ نال پیار ہوسی زندگی چ ویکھی رونق بہار کر لے آقا دے صحابہ نال پیار ہوسی زندگی چ ویکھی رونق بہار صدیق عمر عثمان علی